موسمیاتی تبدیلیاں توں متاثرہ دیس پاکستان، حالات بہت ماڑے نیں، پر بہتری دی امید اے۔ اک پاسے سیلاب دے اثرات باقی نیں تے دوجے بنے ڈینگی دے نال سموگ وی ودھ رہی اے۔ موسمیاتی تبدیلیاں دے خطرات پھیل رہے نیں، جس پاروں حیاتی دے ہر شعبے نوں نقصان پہنچ سکدا اے۔ سرکار ایہناں حالات توں بے خبر نہیں۔ وزیر اعظم پاکستان میاں شہباز شریف دا ایہہ کہنا ٹھیک اے کہ کاربن دے اخراج وچ پاکستان دا حصہ 1% توں وی گھٹ اے۔ صنعتی ترقی یافتہ ملکاں پاروں جو انوائرنمنٹل سچوایشن خراب ہو رہی اے، پاکستان اوہدی سزا بھگت رہیا اے۔ حالات دی بہتری لئی موسمیاتی تبدیلیاں توں متاثرہ ملکاں دی عالمی سطح تے مدد کرنی پوے گی۔ وزیر اعظم پاکستان دا کہنا اے کہ اسیں شمسی توانائی نال 10,000 میگاواٹ بجلی پیدا کرن لئی پرامید ہاں۔ سانوں فضائی آلودگی دے خاتمے لئی ماحول دوست توانائی دے ذرائع اپنانے پین گے۔ سعودی عرب دے دارالحکومت ریاض وچ فیوچر انویسٹمنٹ انیشی ایٹو وچ خطاب دے دوران وی وزیر اعظم پاکستان نے مستقبل دے حوالے نال سعودی قیادت دے ویژن نوں قابل تحسین قرار دیندیاں برادر ملکاں دی امداد تے شکرگزاری ظاہر کیتی۔ اج دے دور وچ موسمیاتی تبدیلی سب توں وڈا چیلنج اے۔ ایس چیلنج نال نبڑن دے علاوہ لوڑ ایس گل دی اے کہ لینڈ مافیا نوں نتھ پائی جائے۔ موسمیاتی تبدیلیاں پاروں خوراک دی جو گھاٹ پیدا ہو رہی اے، اوہدی وڈی وجہ زرعی اراضی دا گھٹنا تے رہائشی ہاؤسنگ سکیماں دا ودھنا وی اے، جس تے کنٹرول بہت ضروری اے۔